بسم اللہ الرحمن الرحیم الذی لہ ملک السماوات والارض وَلَمْ يَتَّخِذْ وَلَدًا وَلَمْ يَكُنْ لَهُ شَرِيكٌ فِي الْمُلْكِ وَخَلَقَ كُلَّ شَيْءٍ فَقَدَّرَهُ تَقْدِيرًا۔ ہر قسم دی حمد و ثنا اللہ ذوالجلال دی ذات واسطے جو ساری کائنات دا خالق مالک رازق قابض بگڑیاں نو سوارن والا ہے، ڈوبدیاں نو تارن والا ہے، نفع اور نقصان دا مالک۔ درود و سلام دے لائق آمنہ دے لال ساری کائنات دے سردار میرے اور تہاڈے دلاں دی بہار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے اللہ ذوالجلال دے کولوں دعا ہے کہ رب العالمین مینوں اور تہانوں ہر قسم دے گناہ تو اللہ محفوظ فرمائے اور نیکی دے کام اللہ زیادہ تو زیادہ کرن دی توفیق عطا فرمائے اور رب العالمین مینوں اور تہانوں ہر قسم دی آفتوں بیماری تو اللہ ہر قسم دی پریشانی تو مصیبتوں اللہ سانو ساریاں نو محفوظ فرمائے۔ اول وقت دی اندر خطبہ جمعہ پڑھن واسطے آئے ہو، اللہ تہاڈا عمل اپنی بارگاہ دی اندر قبول و منظور فرمائے۔ میرے بڑے پیارے بھائیوں اور قابل احترام بزرگوں اور پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات مکرمات اسلامی ماں بہنوں، آج دا مسئلہ بڑا ہی اہم مسئلہ ہے اور بڑا ہی حساس جہا موضوع ہے کہ تقدیر دے بارے بہت سارے لوگ منکر بھی تہانوں نظر آؤں گے۔ دو فرقے نے بڑے مشہور، ایک ہے قدریہ ایک ہے جبریہ۔ قدریہ جڑے نے وہ تقدیر دے منکر نے اور جڑے جبریہ نے کہندے نے کہ انسان دے واسطے اندر نہیں، انسان مجبور ہے، انسان جو بھی کردا وہ بے بس ہے۔ تو میرے پیارے بھائی تقدیر آندے کنو میں قدرہ یقدرو تقدیرہ، ایدہ معنی ہوندہ ہے اندازہ لگانا۔ تقدیر دا معنی ہے اللہ دا علم، تقدیر دا مطلب ہے اللہ دا اندازہ، تقدیر دا مطلب ہے اکرام و تعظیم، خراج عقیدت، خراج تحسین کی کسی چیز دا معلوم کرنا۔ تقدیر دا معنی ہے کسی چیز دا فیصلہ کرنا، کسی چیز دا حکم عائد کرنا۔ تقدیر نو سمجھ لو، جے تقدیر دا مسئلہ سانو سمجھ آ گیا تے انشاءاللہ العزیز ساڈوں آ جڑیاں دنیاوی پریشانیاں نے انشاءاللہ ساڈیاں ختم ہو جان گیاں۔ تقدیر دا مسئلہ بڑا ہی اہم ہے، انہوں سمجھن دی اور غور کرن دی تسی کوشش کرنی ہے۔ آج بندہ یہ آندہ ہے کہ دیکھو جی میں چور ہاں، میں زانی ہاں، میں شرابی ہاں، میں بے نماز ہاں، رب نے لکھ جو دیتا ہوں میرا کی قصور ہے۔ انشاءاللہ اس سوال دا بھی میں جواب دوں گا اللہ دی توفیق دے نال۔ تو آئیے ذرا غور کرتے جانا، تقدیر دا مطلب سمجھ گئے ہو؟ تقدیر دا کی معنی؟ اللہ دا علم، اللہ دا علم، اللہ دا اندازہ لگانا۔ تے رب ورگا کوئی اندازہ لگا سکتا ہے؟ میرے تیرے بھی اندازے ہیں نے، جھوٹے بھی نے، غلط بھی نے، صحیح بھی نے، لیکن رب دا اندازہ بالکل ٹھیک ٹھاک ہے۔ آئیے ذرا رب العالمین دے قرآن تے غور کرنا۔ رب العالمین نے فرمایا کہ آسمانہ دی اندر زمین دی اندر بادشاہت اگر ہے تو کہہ دیئے رب دی، اور رب العالمین نے کوئی اولاد
نہیں بنائی رب العالمین دا کوئی بیٹا کوئی بیٹی نہیں، اور زمین آسمانہ دی بادشاہ دی اندر میرے رب دا کوئی شریک بھی نہیں۔ وَخَلَقَ كُلَّ شَيْءٍ، اللہ دی ذات نے ہر چیز نو پیدا کیتا ہے، فَقَدَّرَهُ تَقْدِيرًا، تے میرے رب نے نا اندازہ بھی لگایا مقرر، بالکل خاص اندازہ لگانا۔ اور رب العالمین دے قرآن دا ایک اور مقام ہے، فرمایا ما اصاب من مصیبت فی الارض ولا فی انفسکم الا فی کتاب من قبل ان نبرأها ان ذالک علی اللہ یسیر۔ یہ سورت حدید ہے تے آیت نمبر 22 ہے، جیڑی پہلی آیت مقدس ہے یہ سورت فرقان ہے، آیت نمبر دوسری ہے، حوالے نوٹ فرمانا۔ ایتھے رب العالمین نے فرمایا کہ کوئی مصیبت نہیں پہنچ دی، کوئی دکھ نہیں پہنچ دا زمین تے نہ بندے دی جان تے، بلکہ اسی جو کچھ کتاب دی اندر لکھ دیتا ہے نا، وہ انسان نو ہر حال دی اندر وہ انسان نو مصیبت پہنچ کے رہنی ہے۔ جنی مرضی بندہ کوشش کر لے، جو پریشانی بندے نو آنی ہے وہ آ کے رہنی ہے، جو دکھ آنا ہے وہ آ کے رہنا ہے، جو تکلیف آنی ہے وہ آ کے رہنی ہے۔ جنی مرضی انسان کوشش کر لے کہ یار مینوں آ دکھ نہ آئے، آ تکلیف نہ آئے، انسان نو آ کے رہنا، کیونکہ میرے رب نے لکھ دیتا ہے۔ میرے بھائی آئیے ذرا تقدیر دا ایک اور میں تو انو مفہوم سمجھانا چاہنا ہے۔ تقدیر آندھے کنوں ہے، عام طور تے ساڑھے ذہن اندر سوال ہے کہ تقدیر آندھے کنوں ہے۔ تقدیر انہوں آندھے نے جو میں کرنا ہے نا، جو میں کرنا ہے انہوں تقدیر آندھے نے رب نے لکھ دینا۔ مثلا آئیے ذرا ہون میں خطبہ جمعہ پڑھان واسطے آیا، میں فیصل آباد تو میں جڑا اپنے اندازے دے نال دیکھو میں آیا کہ اس ٹائم میں پہنچ جانا ہے، یہ رب دے علم دی اندر سی، رب نے لکھ دیتا ہے میں جمعہ پڑھانا ہے، آ گیا اس وقت اس انداز دے نال میں گفتگو کرنی ہے، رب دے علم دی اندر ہے، انہوں کیا جاندہ ہے تقدیر۔ نہیں سمجھ آئی تے ایک اور مثال تو سمجھ لو کہ ایک استاد ہے، او دے شاگرد نے، استاد اندازہ لگاندہ ہے آ جڑا میرا شاگرد ہے نا اے بالکل اچھے نمبر لوے گا، آلے نمبرہ جی پاس ہوئے گا، آ شاگرد او دے نالو کٹ لے گا، او دے نالو کٹ لے گا، اے جڑا اے فیل ہو جائے گا۔ جدو امتحان ہوندہ ہے او شاگرد واقعی فیل ہو گیا ہے، او دسو جڑا طالب علم فیل ہویا استاد دے کہن نال فیل ہویا ہے، استاد دے کہن دے نال ہویا ہے، استاد دا تک اندازہ سی۔ تے رب العالمین دا اندازہ تقدیر، یہ رب العالمین دا اندازہ ہے، میری اور تو آٹے باری اندازہ ہے۔ آج جمعہ پڑھن واسطے آئے ہو، کئی اول وقت ہی اندر آئے، کوئی بعد ہی اندر بھی آن گے۔ رب العالمین نے تقدیر چیت نہیں لکھیا کہ تسی اور پہلو چل جاؤ، تسی بعد چو چل جاؤ، جیڑے بعد اندر آن گے رب دے علم دے اندر ہون گے۔ جدو انہوں نے آنا ہے ادو رب نے لکھ لینا ہے، لکھ لینا۔ انہوں کہتے ہیں تقدیر۔ کئی بندہ آندہ ہے جی میں ہون چوری کرنا ہے، ایک سی میں تو انہوں مثال دینا چاہنا ہے، ایک سی مالک دا باغ سی، تے جدوں ایک چور آیا چوری کرن واسطے، اس مالک نے ایک مالی رکھیا سی، تے مالی ہے بڑا سادہ جیا سی، تے چور آیا انہیں چوری کیتی، انہیں مالی نے پکڑ لیا کہ میں تینوں مالک دے کول لے کے جاواں گا۔ آندہ یار میرا کی قصور ہے، میری تقدیر تے لکھی ہے میں چوری کرنی ہے، میں چور میں۔ انہیں خیر چھڑ دیتا ہے، مالک نو انہیں دسیا کہ ایمیں کر کے بندہ آیا تے انہیں منو اس طرح کیا، میرا کی قصور ہے، میری تقدیر اندر لکھیا کہ میں چور ہے تے چوری کرنی ہے۔ کہہ لگے اچھا، مالک بڑا پریشان ہے، کسے صاحب علم دے کول گیا، حضرت صاحب نے تقدیر دا مسئلہ تے ذرا سمجھایا جے۔ حضرت صاحب نے تقدیر دا مسئلہ سمجھایا تے نال ایک ڈنڈا بھی دے دیتا ہے کہ جدوں ہون چور چوری کرنا آئے نا او دے 5-7 ہون تسی ڈنڈے بھی مارنے نے پھڑ لینا تے چھڑنا نہیں انہوں۔ ہون خیر چور آیا چوری کرن واسطے
تے چور نو پکڑ لیا پھر ترلے جی میرا کی قصور ہے تے او مالک نے مسئلہ پوچھیا سی مولوی صاحب کولو انہیں 5-7 ڈنڈے مارے انہیں کہا بھی تیری تقدیر اندر لکھی ہے آندہ جی منو ہون چھاڑ دیو منو ہون سمجھ آگئی ہے کہ تقدیر کی ہے رب کنو آندہ کہ تو قتل کر رب کنو آندہ بھی تو چوریاں کر رب کنو آندہ تو بدکاری کر تو نشہ کر رب العالمین نے تو سانو تو منع کیتا ہے اور رب العالمین نے سانو دسی ہے تے میرے بھائی اللہ ذوالجلال نے انسانو شعور عطا کیتا ہے اور رستے بھی دس دیتا ہے کہ اے برائی والا رستہ ہی اے نیکی والا رستہ ہی اے جنت والا ہی اے جہنم والا ہی ہن مرضی تیری ہے جیڑا رستہ تو اختیار کرنا تے دیکھ لے تے آئیے ذرا رب العالمین دے قرآن تے ذرا غور کرتے جانا اللہ ذوالجلال فرما دینے یہ میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے بھائی اللہ فرما دینے وَخَالَقَ كُلَّ شَيْءٍ وَخَالَقَ كُلَّ شَيْءٍ فَقَدَّرَهُ تَقْدِيرًا میرے رب العالمین نے کائنات دی ہر چیز نو پیدا کیتا ہے آئیے ذرا تقدیر دے بارے دسنا چاہمیں تقدیر تے ایمان لے آنا ضروری ہے جیڑا تقدیر دا منکر ہے اور رب دے علم دا منکر ہے جیڑا تقدیر دا منکر ہے اور رب دے اندازے دا منکر ہے آئیے ذرا میرے بھائیو نبی علیہ السلام دیئے حدیثہ میں ذرا سندے جانا ہے انہوں حدیث جبریل بھی کیا جاندہ ہے ایک ہے ارکان اسلام ہے او 5 نے اے ہے ارکان ایمان ہے اے 6 ارکان ہے اے جبریل امین آئے نبی علیہ السلام دے کولو آن کے سوال کر دینے مل ایمان کی چیز ہے آقا علیہ السلام نے فرمایا ہے ایمان اے ان تؤمن باللہ ورسولہ اللہ تے ایمان لے آنا ہے او دے رسول تے ایمان لے آنا ہے او دیاں کتاباں تے ایمان لے آنا ہے میرے بھائی فرشتیاں تے ایمان لے آنا ہے قیامت دے دن تے ایمان لے آنا ہے تے نمبر 6 کی ہے بالقدر خیرہی و شرہی تقدیر چنگی ہے جا بری ہے او دے تے بھی ایمان لے آنا ہے یہ ہے ایمان دے ارکان ہے پتہ چلے اے تقدیر ایمان دا رکانے جد بندے دا تقدیر تے ایمان نہیں اس بندے دا کوئی ایمان نہیں آئیے کو اور حدیث سن دے جانا ہے میرے اور تو آڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام نے فرمایا ہے لا یومنو اللہ یومنو عبد حتی یومن بالقدری آقا علیہ السلام نے فرمایا ہے ادو تک کوئی بندہ مومن نہیں ایمان والا نہیں جدو تک تقدیر تے ایمان نہ لے آئے تقدیر تے ایمان لے آنا ضروری ہے تقدیر دا تسلیم کرنا ضروری ہے جو کچھ بھی ہے رب دے علم دی اندر ہے آج ذرا میرے بھائی کیوں وَخَالَقَ كُلَّ شَيْءٍ فَقَدَّرَهُ تَقْدِيرًا آئیے کو اور حدیث سندے جانا ہے ان ابی امامت رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ السلام دی حدیث نو روایت کر دینے آقا علیہ السلام نے فرمایا ہے سلاستن لا یقبل اللہ 3 بندے ایسے نے جنہ دی کوئی نماز قبول نہیں ہوئے گی
نہ نفلی قبول ہوئے گی نہ فرضی قبول ہوئے گی. لا یقبل اللہ منہم صرف ولا عدل. میری آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے 3 بد نصیب ایسے نے جنہ دا کوئی عمل قبول نہیں ہوئے گا. پہلے نمبر تے وہ بندہ ہے آکن جڑا اپنے ماپیاں دا نا فرمانے وہ دا کوئی عمل قابل قبول نہیں ہوئے گا. اوے جوانوں ماپیاں دیا نا فرمانیاں نہ کریا کرو, ماپیاں دیا تابع داری کریا کرو. وَمَنَّانُن تے دوسرا بد نصیب ہوئے جیڑا نیکی کر کے جتلان والا ہے, نیکی کر کے تانے دین والا ہے, نیکی کر کے بیست کرن والا ہے, نیکی کر کے لوکاں نو دس دے میں او دے نال بھی نیکی کیتی ہے, میں او دے نال بھی نیکی کیتی ہے. اور نیکی کر رب واسطے کر, کسے نو نہ دسیا کر. آج ذرا جے نیکی دسے گا نیکی نو نشر کرے گا رب تیرا کوئی عمل قبول نہیں کرے گا. تے تیسرے نمبر تے فرمایا وَمُقَذِّبٌ بِقَدْرٍ. تیسرے نمبر تے او بد نصیب ہے جڑا تقدیر نو چٹلان والا, جیڑا تقدیر دا منکر ہے رب نے او دی بھی عبادت کوئی قبول کرنی. میرے بھائی سلسلہ احادیث و صحیحہ دی اندر 1032 نمبر حدیث ہے, نوٹ فرما لو. میری آقا فرما دے لی اللہ اس بد نصیب دی کوئی عبادت قبول نہیں کرے گا جڑا تقدیر دا منکر ہے. تقدیر دا منکر رب دے علم دا منکر ہے. تقدیر تے ایمان رکھنا ضروری ہے, تقدیر تے ایمان لیانا فرض ہے. وَخَلَقَ كُلَّ شَيْءٍ فَقَدَّرَهُ تَقْدِيرًا. آئیے ذرا میرے بھائی میں داسے رہا ہوں تقدیر تے ایمان لے آنا ضروری ہے. تقدیر تو بغیر انسان کسے کم دا نہیں. اور آئیے ذرا ایک اور حدیث سن لے آجائے, یہ صحیح بخاری دی حدیث ہے تے حدیث نمبر بھی ذرا نوٹ کر لو. 3332 نمبر حدیث ہے, 3332 نمبر حدیث صحیح بخاری دیئے, کٹ کے بیکھ لو. نبی علیہ السلام نے فرمایا ہے جدوں بچہ انسان دی پیدائش دا تذکرہ ہے اور اللہ نے اپنے قرآن اندر بھی کیتا ہے انسان تیری پیدائش دا تذکرہ. آئیے ذرا رب العالمین دے قرآن نو پہلو سن لو. اللہ ذوالجلال فرماتے ہیں اے سونے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم انسان تیری پیدائش کیمی ہوئی ہے. اللہ ذوالجلال فرماتے ہیں وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِّنْ طِينٍ. انسان اسی پہلو مٹی چوتے نو پیدا کیتا ہے تے مٹی تو بعد ہون کی ہے ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَّكِينٍ. پھر اسی تینو ایک نطفہ جیڑا ہے میرے بھائی 40 دن دا عرصہ ہے تو نطفے اندر ریا پانی اندر وے تے ہون کی ہے ثُمَّ خَلَقْنَا النُّطْفَةَ عَلَقَةً فَخَلَقْنَا الْعَلَقَةَ مُضْغَةً فَخَلَقْنَا الْمُضْغَةَ عِظَامًا فَكَسَوْنَا الْعِظَامَ لَحْمًا ثُمَّ أَنشَأْنَاهُ خَلْقًا آخَرَ فَتَبَارَكَ اللَّهُ أَحْسَنُ الْخَالِقِينَ.
रब्बुल आलमीन दा कुरान की आंदा है, इधरों नबी दा फरमान भी सुन लेना है। मेरे आका फरमांदे ने इन्ना अहदकुम युजमाउ फी बतनी उम्मिही अरबाईना यौमन। जदों इंसान दी पैदाइश है मां दे पेट दे अंदर 40 दिन में, जदों ये नुतफा ठहर गया 40 दिन दा अरसा है, ते जदों ये नुतफा पानी दी शक्ल इख्तियार कर गया ते सुम्मा यकूनु अलकतन मिसला ज़ालिका। हुण यही पानी जिहड़ा 40 दिनों बाद ये हुण खून दा लोथड़ा बन गया है। ते अल्लाह फरमांदे ने सुम्मा यकूनु मुज़गतन मिसला ज़ालिका। हुण ये खून दे लोथड़े तो गोश्त दी एक बोटी बन गई है। ते सुम्मा यबअसुल्लाहु इलैहि मालकन बिअरबाई कलिमातिन फयक्तबु अमलुहु व अजलुहु व रिज़्कुहु व शकीयुन औ सईदुन। मेरी आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने ए जदों 4 महीने दा बच्चा हो जाता है 120 दिनों दा बच्चा हो जाता है मां दे पेट दे अंदर। कुल मां दे पेट अंदर बच्चा जेड़ा रहिंदा है 272 या 73 कमो पेश दिन में इन्ने दिन लगते ने। मां दे पेट अंदर 9 महीने दा अरसा जेड़ा है मेरा रब वेख लवो किवें मां दे पेट अंदर कदी तेरी अखां लगा रही है, कदी मेरा रब तेरे बाजू लगा रही है, कदी मेरे भाई अल्लाह जुल जलाल तेरे वजूद दा कोई हिस्सा बना रहे ने। 9 महीने तो मां दे पेट अंदर रहा हुण तू दुनिया ते आ गया ते साहिबे दिल ने बड़ी प्यारी गल कीती है। आंदा मिट्टी कोलो पानी बनिया, मिट्टी कोलो पानी बनिया, फिर जोकते जोको बोटी वक्त मुअय्यन विच शिकम माई दे तेरी बन गई शक्ल जनोटी। बच्चा बन के जागते आयो, बच्चा बन के जागते आयो, फिर बनी फिरे लगोटी। ओ शेर जमाना फिर बुढ़ा होया, ओ शेर जमाना फिर बुढ़ा होया ते तुर न सके बिन सोटी। जो सिखिया तू सब कुछ भूल गया तेनू, तेरी सुख गई गर्दन मोटी। ओए दुनिया ना जाया कर लई, ओए दुनिया ना जाया कर लई ते रब उकबा करे न खोटी। आइए जरा मेरे भाइयों, नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया है 4 महीने दा बच्चा हो जाता है ते सुम्मा यक्तबु एक आने वाला आ जाता है, सुम्मा यबअसुल्लाहु इलैहि एक आने वाला आया है, ये फरिश्ता आ गया है। हुण की आ गया? फरिश्ता आ गया है। ते जदों फरिश्ता आ गया ना हुण नोट कर लगे। की नोट कर लगे? पहले नंबर ते लिखन लगे अमालुहू, तेरे नेक अमाल लिखन लगे।
وَأَجَلُهُ تیری زندگی تے موت لکھن لگی ہے تو کنی کی زندگی گزارنی ہے تے نمبر 3 وَرِزْقُهُ تیرا رزق بھی ہن لکھن لگے نے میرے بھائی آئیے ہن اگلی گل بھی ہے نمبر 4 کی ہے شقیٌ او سعید تو برا ہوئے گا یا نیک ہوئے گا وہ بھی لکھیا چلے ہونے تے سوال کرنے والے سوال کر دینے جی لکھیا گیا ہون میرا کی قصور ہے میرا کی قصور ہے ہون لکھیا گیا جی اچھا جی اللہ دی ذات نے آکھیا کہ تقدیر تے نہ بحث کریا کرو نبی علیہ السلام مسجد نبوی دے اندر تشریف لے آئے تے صحابہ آپس دے اندر تقدیر تے بحث کرن ڈے سن ہمارا وجہ آپ دا چہرہ سرخ ہو گیا غصے اندر آ گئے آپ نے فرمایا تسی اللہ دے اس معاملے دے بارے جھگڑا کرن ڈے ہو تقدیر دے بارے بحث نہ کرو 3 چیزاں دا جدو ذکر ہو جائے میرے آقا فرما دینا تو بحث نہ کریا کرو اذا ذکر اصحابی جدو میرے صحابہ دا ذکر ہوئے ادو بھی بحث نہ کریا کرو فرمایا اذا ذکر النجوم جدو ستارے دا تذکرہ ہوئے فلانا ستارہ میری قسمت ہے فلاں ستارہ اس طرح دا فلاں ستارہ ادھر ہے فرمایا جدو ستارہ بھی ادھے بھی بحث نہ کریا کرو اور نمبر 3 میری آقا علیہ السلام نے فرمایا کہ جڑی تقدیر ہے اے دے بارے بھی بحث ہے نہ کریا کرو رب نے لکھ دیتے اعمال اور رب العالمین نے تینوں پیدا کیتا ہے پیدا کرن تو بعد اے قرآن پاک دی ایک سورت ہے جیدہ نام ہے سورت انسان سورت انسان تسی آکھو اسی قرآن پڑھیا سورت دی اندر ایک سورت دا نام اسی کدی نہیں پڑھیا وہ سورت داہر تے سنی ہے نا سورت داہر سنی ہے رب العالمین نے وہ سورت دا نام سورت انسان رکھی ہے اور جڑی جمعے والے دن قاری صاحب پہلی رکعت دے اندر سورت شہیدہ اور دوسری رکعت دے اندر سورت داہر دی تلاوت کرتے ہیں یہ اوہی سورت ہے اللہ ذوالجلال فرما رہے ہیں اللہ فرما دے نے بسم اللہ الرحمن الرحیم حل عطا علی الانسانی حین من الدہر لم یکن شیئا مذکورا انا خلقنا الانسان من نطفت امشاج نبتلیہ فجعلناہ سمیعا بصیرا اللہ ذوالجلال فرما دینے اس گل دا جواب ہے اللہ ذوالجلال فرما دینے انسان نے اسی بے شک ماں دے پیڑ دی اندر تیرے اعمال بھی لکھ دیتے تیرا رزق بھی لکھ دیتا ہے تیری زندگی بھی لکھ دیتی ہے موت لکھ دیتی ہے چنگا برا ہونا بھی لکھ دیتا ہے تے اے بھی گل سن لے اسی او رب العالمین فرما رہے نے اسی تینوں سمیعم بصیرا اسی تینوں سنن دی طاقت بھی دیتی تے دیکھن دی طاقت بھی دیتی ہے تے نال میرا رب کی حمد ہے اللہ فرمان دے نے انا ہدیناہ السبیلا اسی ہون تینوں رستہ بھی دس دیتا ہے ہون تینوں رستہ بھی دس دیتا ہے میرے بھائی ہون کوئی بجلی دے اندر اے بورڈ دے اندر کوئی انگلی دوے ہے کوئی دیو گیا تے انگلی ہے لے آؤ کوئی دو جو انگلی دے کے آکھی میرے رب نے لکھیا رب نے آکھیا انگلی دو کوئی کسے نو قتل کر دیندا ہے
रब ने ते कतल करन तो मना कीता है, ना हक किसे नू कतल नहीं जे करना। मेरे भाई तू आने तकदीर अंदर लिखी है, हाँ रब दे इलम अंदर सी कि तू इनू कतल करना सी, रब ने ये नहीं सी लिखी है। आ देखिया पिछले दिनों तुसी माशाअल्लाह आ देखिया होना फेसबुक भरी पई है, मरी दे इलाके अंदर कई फैमिलियां सैर करने वास्ते गई, बर्फ की जद अंदर आ गई, अल्लाह नू प्यारियां हो गई, उन्हां दा टाइम मुकर्रर सी, आ गया रब दे इलम दी अंदर सी। रब ने ते नहीं सी उन्हां नू आखिया कि तुसी सैर करन चले जाओ, अल्लाह ने पैगाम ते नहीं सी दिता तुसी सारे चले जाओ उथे सैर करन वास्ते। रब दे इलम अंदर सी, उन्हां ने सैर करन जाना सी, उन्हां नू उथे मौत वाकिया होनी सी। जे बंदे नू पता चल जाए मैनू इत्थे जांदियां मेरी मौत आ जानी है, ते बंदा कदी जान वास्ते तैयार नहीं होएगा। एक बंदा खुदकुशी कर लेंदा है, गोलियां खा लेंदा है, जी मेरा फलां जगह ते रिश्ता ना होया मैं खुदकुशी कर लवांगा। रब ने ते नहीं सी आखिया तू खुदकुशी कर ले, रब दे इलम दे अंदर सी तू खुदकुशी करेगा। आज जरा मेरे भाइयों अल्लाह जुल जलाल दा कुरान की आमद है, वह खालका कुल्ल शै फक़द्दरहु तक़दीरा। आइए मैं 10 एरिया में मां दे पेड़ के अंदर तेरा सब कुछ लिखी आ गई है, तेरा अमल भी लिखी आ गई है। हुण जी सानू नमाज पढ़न दी कादी लोड़ है जी, अल्लाह ने लिख दिता है मैं बेनमाज ही रहना है। जे रब ने तेरा रिज़क लिख दिता है फिर दुकान ते जान दी भी लोड़ है, फिर दुकान ते भी ना जाया कर भी मेरा रब ने रिज़क लिख दिता है, ना जाया कर मार्केट भी रब ने मेरा लिख दिता है रिज़क। हाँ रब ने लिख दिता है मिलना तेनू और मिल के रहना, उदों तक तेनू मौत नहीं आनी जब तक तेरा रिज़क मुकम्मल ना होए। ते तुसी ते बोलो तुहाडा रिज़क ते नहीं जे मुकम्मल है, बोलो तो सही। मैं तो परेशान हो गया भी शायद भी रिज़क मुकम्मल हो गया, डर के बैठे हो, हजे नहीं इंशाअल्लाह तुहाडा रिज़क मुकम्मल हुंदा। वा खालका कुल्ल शै फक़द्दरहु तक़दीरा। आइए मैं तकदीर दे बारे समझाना चाहना है। तकदीर दा मतलब की है, तकदीर किस चीज़ का ना है, अल्लाह दे इलम दा ना है, तकदीर रब दे अंदाजे दा नाम है वे। तकदीर ते ईमान रखना चाहिए, तकदीर ते ईमान ले आना चाहिए। तकदीर तो बगैर इंसान दा ईमान मुकम्मल नहीं। तकदीर दे कई मुनकर भी तुहानू नजर आउणगे। नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया है जेड़ा तकदीर दा मुनकर ओदी तुसी तमादारी भी नहीं करनी मेरे प्यारे सहाबा, और मर गया तो दे जनाजे ते नहीं जाना। जेड़ा तकदीर दा मुनकर है, तकदीर दा मुनकर रब दा मुनकर है, रब दे इलम दा मुनकर है। वा खालका कुल्ल शै फक़द्दरहु तक़दीरा। ते अहले इलम ने तकदीर दे 4 मुरातब अरकान लिखे ने, किन्ने 4। पहले नंबर ते उन्होंने तकदीर दा नाम दिता अल इल्मु। अल इल्मु पहला नाम उन्होंने इलम दा दिता है, तकदीर दा नाम। तकदीर दा नाम पहला उन्होंने इलम दिता है। ते रब दे इलम दे अंदर सब कुछ, रब दे इलम दे अंदर सब कुछ जो आज भी होना है, जो कल भी होना है, क़यामत तक जो कुछ होना है वो केदे इलम दे अंदर है। कल का दिन कैसा रहेगा, अखबार ते लिखा होंदा है ना, कल का दिन आपका कैसा रहेगा। तेनू की पता है, रब तो इलावा किसी नू पता। और रब दा इलम है, किसी नू पता क़यामत कदों आनी है।
ਕਿਸੇ ਨੂੰ ਨਹੀਂ ਪਤਾ ਮਾਂ ਦੇ ਪੇਟ 'ਚ ਕੀ ਆ, ਕਿਸੇ ਨੂੰ ਨਹੀਂ ਪਤਾ ਬਾਰਿਸ਼ ਕਦੋਂ ਆਉਣੀ ਹੈ اور جدوں آنی ہے قطرہ کتھے ڈگنا ہے. رب دے علم دے اندر ہے. کائنات دے اندر چلو پورے پنجاب دے اندر کوئی درخت گن سکتا ہے؟ اللہ دے کنے درخت نے؟ اور جیڑا پتا ہلدا وہ بھی رب دے علم دے اندر ہے. جیڑا پتا ڈگدا وہ بھی رب دے علم دے اندر ہے. آسمان تو بارش ہوندی ہوئے کوئی گنتی نہیں کر کے دس سکدا کہ کنے قطرے ڈگن دے وہ بھی رب دے علم دے اندر ہے. وہ بھی رب دے علم دے اندر ہے. اور رب دا علم خدا دی قسم ہے یہ اتنا بڑا علم ہے. رب اند احاطہ بکل شیء علما. رب دے علم نے ساری چیز نو گھیر دیتا ہے, احاطہ کیتا ہے. رب دے علم دے اندر ہے کہ میں کدوں مرنا ہے, تسی کدوں مرنا ہے. رب دے علم دے اندر ہے میری خوشی بھی, میری کمی بھی, میرا جینا, میرا مرنا, میرا اٹھنا, میرا بیٹھنا رب دے علم دے اندر ہے. تو وَلَا يُحِيطُونَ بِشَيْءٍ مِّنْ عِلْمِهِ. اور اللہ دے علم نو کوئی بھی انسان جڑا وہ پیمانہ لا کے نہیں دس سکتا کہ رب دا علم اینا ہوئے گا, اینا ہوئے گا, اینا ہوئے گا, اینا ہوئے گا. اور رب دا علم لا محدود ہے, ختم نہیں ہونے والا. میرا تو اڈا علم لا محدود ہے. تسی آنکھو قاری صاحب کوئی مثال دو. تس تو انو نظر آ رہا ساری انو, نظر آ رہا سارے انو آ رہی ہے. دسو میری داڑھی اندر وال کنے نے, دسو ہاں ہے. ساڈا علم, ساڈا دیکھنا بالکل محدود ہے. رب دا دیکھنا بھی لا محدود ہے, او دا علم بھی, او دا سننا بھی لا محدود ہے. تے آئیے ذرا میرے بھائی تقدیر دا پہلا دس رہا ہے ان اللہ لا یخفا. اللہ کولوں کوئی شے چھپی, اوے اللہ کولوں کوئی شے چھپی میرے کولوں تواڈے کولوں چھپ سکدی ہے, رب کولوں کوئی شے نہیں چھپ سکدی. واللہ الذی لا الہ الا هو عالم الغیب والشہادۃ هو الرحمن الرحیم. او اللہ جان دے رب دے علم دی اندر ہے. اور پتہ چلیا تقدیر رب دے علم دا نا ہے. جو کچھ ہونا ہے ایک دے علم اندر ہے. اے مریض جان والے اوتے فوت ہو گئے, اے رب دے علم اندر سی. جے اونا دے علم اندر ہوندا تے کرو ہی نہ جان دے. آئیے ذرا میرے بھائی میں دسنا ای چاہنا ہے. دوسرا تقدیر دا نا ہے الکتاب. الکتاب آئے اے تقدیر دا دوسرا نا ہے. اللہ ذوالجلال نے جو کچھ بھی ہونا ہے لوح محفوظ دی اندر لکھوا دیتا ہے. حضرت عبادہ بن صامت رضی اللہ تعالیٰ عنہ بیمار ہوئے نے اپنے پترانو بلا لیا ہے. آنے نے پترو میں توانو وصیت کرنا چاہتا ہے. ابو جی کدی وصیت کرنا چاہتے ہو؟ اور پترو کدی تقدیر دے منکر نہ ہویا جے. پترو تقدیر تے ایمان رکھنا جے, ایمان لے آنا جے. ایک کون کہہ رہے نے؟ حضرت عبادہ بن صامت کہہ رہے نے اندے کی نے میں نبی علیہ السلام دے کولو سنی ہے. ذرا حدیث دی الفاظ سن دے جانا ہے. اندے نے ان اولو ما خلق اللہ القلم. اللہ نے سب تو پہلو قلم نو پیدا کیتا ہے. سب تو پہلو رب نے قلم نو پیدا کیتا ہے. آج ذرا مولوی جھوٹ بول دینے جڑے کہندے نے خالق اللہ بنورہ. سب تو پہلو اللہ نے نور نو پیدا کیتا ہے. اللہ نے سب تو پہلو قلم نو پیدا کیتا ہے. فقال لہ فقال ربی. اللہ ذوالجلال نے قلم نو پیدا کرن تو بعد کیا ہے اکتب لکھ دے. اللہ کی لکھ دوا
فرمایا قیامت تک جو کچھ بھی ہون والا ہے لکھ دے. لکھ دیتا ہے رب. عمران خان نے آنا ہے کہ نون نے آنا ہے کہ نہیں آنا, لکھ دیتا ہے. لکھ دیتا ہے. یہ مہنگائی ہونے رہنی ہے کہ کل تک رہنی ہے, ختم ہو جانی ہے. لکھ دیتا ہے. رب دے علم دے اندر ہے. پریشان نہ ہویا کرو, اے تقدیر ہے, اے رب دا فیصلہ ہے. رب چاہے اے دی جگہ تے اور بھی کسے نو لیا سکدا سی. میرے بھائی آئیے, جنہوں رب عزت دین تے آئے سارے مل کے انہوں ذلیل نہیں کر سکتے. جنہوں رب ذلیل کرن تے آئے ان کو عزت نہیں دے سکتا. کیوں؟ وَخَلَقَ كُلَّ شَيْءٍ فَقَدَّرَهُ تَقْدِيرًا. رب نالو بہتر کیڑا اندازہ لگا سکتا ہے. لکھ دے. حدیثی الفاظ سن لے. ایک دوسری حدیثی اندر اللہ ذوالجلال دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اے تقدیر کدوں کی لکھی گئی ہے؟ فرمایا کتب اللہ مقادیر الخلائق قبل ان یخلق السماوات والارض ب50,000 سنہ. فرمایا وکان عرشہ علی الماء. میری آقا فرماندے نے اے تقدیر کدوں کی لکھی گئی ہے؟ ہجے نہ آسمان بنی ہے نہ زمین بنی ہے. انہ دے بناؤن تو 50,000 سال پہلے رب نے تقدیر لکھ دیتی سی. 50,000 سال پہلے رب نے تقدیر لکھ دیتی سی. میرے بھائی تقدیر دے منکر نہ بن جایا جے. جیڑا تقدیر دا منکر ہے اور رب دے علم دا بھی منکر ہے. آئیے کیوں؟ وَخَلَقَ كُلَّ شَيْءٍ. اللہ ذوالجلال ہر چیز نو پیدا کرنے والے. آئیے ذرا میرے بھائی تقدیر دے بارے میں دس رہی ہے. نمبر 3 تقدیر نو جیڑا نام دیتا گیا ہے, پہلا علم دا نام دیتا گیا ہے. دوسرا جیڑا تقدیر نو اللہ ذوالجلال نے جیڑا اہل علم نے نام دیتا ہے الکتاب. کتابت دی اندر لکھیا گیا ہے, لوح محفوظ دی اندر لکھیا گیا ہے. تے تیسرا تقدیر نو المشیہ, رب دے ارادہ. تے رب دا جدوں ارادہ ہوئے انما امرہ ان یکون لہو شیئا فیکون. رب جدوں کہندا کسے بھی چیز دا ارادہ کردا ہے, رب آندا ہے کون, او چیز ہو جاندی ہے, او چیز ہو جاندی ہے. اے بھی رب دی تقدیر دا ایک نام ہے کہ اللہ ذوالجلال کن کہن زمین بن جائے, آسمان بن جائے. کن فیکون والی و ذات اگر ہے وہ تو رب دی ذات ہے. المشیعہ وما تشاؤون الا ان یشاء اللہ رب العالمین. جو رب چاہے او ہوندا ہے, جو میں تو چاہے او ہوندا نہیں. اللہ ذوالجلال نے منو اور تانوں جیڑا اختیار دیتا ہے, چناؤ دا اختیار دیتا ہے, چناؤ دا اختیار دیتا ہے. اسی اختیار انہاں کر ہے ساڑے کول جنہاں کہ رب نے دیتا ہے. اسی چناؤ کر سکتے ہیں, اچھائی دا برائی دا اسی چناؤ کر سکتے ہیں. میرے بھائی اللہ نے انہاں اختیار دیتا ہے. رب نے تو نہیں آکھیا تو بدکاری کر, رب نے تو نہیں آکھیا کہ تو شراب پی, رب نے نہیں آکھیا تو چوری کر, رب نے نہیں آکھیا تو قتل کر. تو آکھے میری تقدیر اندر لکھی ہے میں ہوں جو مرضی کری جاواں. تقدیر اے دا نا نہیں, تقدیر اے چیز دا نا ہے. تو چوری کرنی سی رب دے علم دی اندر سی, تو بدکاری کرنی سی رب دے علم دی اندر سی. رب العالمین نے ہن نوٹ کر دیتی ہے کہ تو چوری کیتی ہے, ہن جڑا تو بدکاری کیتی ہے. آج ذرا وَخَلَقَ كُلَّ شَيْءٍ فَقَدَّرَهُ تَقْدِيرًا.
آئیے میرے بھائی تیسری گل چوتھی گل میں دسنا یہ چاہنا میں چوتھی گل کی ہے الخلق تقدیر دا چوتھا ارکان رکن مرتبہ الخلق پہلا علم اور دوسرا الکتاب تیسرا المشیہ اللہ دی مشیت اللہ دا ارادہ تے ہون قدیر دا القدیر دا تقدیر دا اے قدرت دا چوتھا کیے رکن میرے بھائی الخلق اے ساری کائنات نو بنان والا کون ہے اور ساری کائنات نو پیدا کرنے والا کون ہے اللہ دی ذات ہے اور رب تو علاوہ کوئی پیدا کر سکتا اے جے رب خلق اے ہے تقدیر میرے بھائی آؤ میں دسنا ہی چاہنا میں نبی علیہ السلام نے فرمایا ہے اللہ ذوالجلال نے 6 بندیاں تے لعنت فرمائی کنے بندیاں تے لعنت فرمائی ہے انہاں وچوں 6واں بندہ ہوئے المکذب بالقدر جیڑا تقدیر دا منکر ہے او لعنتی ہے او تے اللہ دی بھی لعنت ہے نبیاں دی بھی لعنت ہے فرمایا میری محمد دی بھی لعنت ہے صلی اللہ علیہ وسلم آئیے ذرا میرے بھائی میں دسنا ہی چاہنا ہے وَخَلَقَ كُلَّ شَيْءٍ فَقَدَّرَهُ تقدیرا تقدیر تے ایمان لیانا ضروری ہے امام احمد بن حنبل رحمت اللہ علیہ انہاں کولوں تقدیر دا مسئلہ پوچھیا گیا ہے تے امام احمد بن حنبل کی کہن لگے نے القدر قدرت اللہ علی العبادی اے رب دی تقدیر دے بارے پوچھن والے ہو اے جیڑا اپنے بندیاں تے قدرت حاصل کرن والا اے تقدیر ہے جیڑا پاور رکھن والا ہے میرے بھائی انہوں تقدیر کیا جاندہ ہے اور امام حافظ ابن حجر اسقلانی دے کولوں پوچھیا گیا ہے تقدیر کی ہے تے امام صاحب کی کہن لگے حافظ صاحب کی کہن لگے نے تقدیر جیڑی ہے رب دے فیصلیاں دا نا ہے رب دے حکم دا نا ہے آئیے ذرا میرے بھائیو وَخَلَقَ كُلَّ شَيْءٍ فَقَدَّرَهُ تقدیرا آئیے تقدیر دے منکر دعا کرو اللہ انہوں نے ہدایت نصیب فرمائے آؤ جدوں می رب دی تقدیر دے بارے کوئی سوال کرنو دل کرے تے اے وظیفہ کثرت نال پڑھیا کرو کیڑا اللہم یا مقلب القلوب یا مقلب القلوب ثبت قلبی علی دینک اے دلانو پھیرن والے ہیں ساڑھے دلانو دین وال پھیر دے یا مقلب القلوب ثبت قلبی علی دینک تے دوسری دعائیں کریا کرو سورۃ آل عمران دی اندر ہے ربنا لا تزغ قلوبنا بعد اذ ہدیتنا وہب لنا من لدنک رحمتا انک انت الوہاب اللہ ہدایت آ جان تو بعد ساڑے دلانو اللہ ڈنگیاں نہ کر دئی اللہ ساڑے دلانو ونگیاں نہ کر دئی الٹیاں نہ کر دئی اللہ سانو جدوں بھی ہدایت آ گئی ہے اللہ سانو ہدایت دے رکھی رحمت تیرے کول ہے میرے بھائی پتہ چلی ہے تقدیر اللہ دے علم دنا ہے تقدیر رب دے اندازے دنا ہے تقدیر رب دے حکم دنا ہے تقدیر رب دے فیصلے دنا ہے تقدیر اکرام و تعظیم دنا ہے تقدیر خراج عقیدہ دنا ہے تقدیر خراج تقسیم دنا ہے تقدیر کسے چیز نو معلوم کرم دنا ہے کسے چیز دے بارے اندازہ لگان دنا ہے تے سب نالو بہترین اندازہ لگان والا کون
اللہ دی ذات ہے، اللہ کولو دعا ہے، اللہ ذوالجلال مینوں اور تانوں تقدیر دا مسئلہ سمجھ کے اللہ تبارک و تعالی عمل دی توفیق عطا فرمائے۔ جڑے تقدیر دے منکر نے اللہ سانو انہاں کولو بچا کے رکھے۔ وآخر دعوانا ان الحمد